امام علی مقام نے اسلام دی خاطر مسلمانوں مدینہ چھڈن دا ارادہ کر لیا. اسلام دی خاطر ماں دا مزار پہ چھڑ دینے, اسلام دی خاطر نانے دا دربار پہ چھڑ دینے. اوے دنیا والیو, ایک حاجی 8 دن مدینے جاندے, 8 دن مدینے رہن نو مل دینے, 8 دنوں تو بعد واپس آن لگے. حاجی دیاں چیخاں نکل جاندیاں نے, پر صدقے جاواں مسلمان اس حسین تو جن نے 56 سال مدینے دیاں گلیاں دی سیر کیتی ہوئے گی, 7 سال نانے دے کندیاں تے بہ گئے, جن نے مدینے دیاں گلیاں دا طواف کیتا ہے. جدو حسین نے مدینہ چھڑیا ہوئے گا تے اپنی جوان بچڑی سجدہ سغرا نو چھڑیا ہوئے گا, میرے حسین تے کی بیتی ہوئے گی. ایک گلی گلی مدینے دی چیخی اٹھی جدو شاہ سوارے کربلا چلیا. اے تے جگر حسین دا جان دائے جڑا چھڑ کے بچڑی بیمار چلیا. واہ حسین تیرے صبر تو صدقے جاواں, حسین تیری سوچ تو صدقے جاواں, حسین تیری فکر تو صدقے جاواں, حسین تیری بصیرت تو صدقے جاواں, حسین تیرے عشق تو صدقے جاواں, حسین تیرے خیالات تو صدقے جاواں. میرے امام علی مقام نو مدینے دے لوگ کہہ رہے ہیں آقا کوفے نہ جایا جے, کوفے والے بڑے بے وفا نے, کسے نال وفا نہیں کر دے. میرے امام نے فرمایا اوے مدینے دے لوگوں سن لو, مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر, مجھے جانا پڑے گا خدمت قرآن کی خاطر. نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے, تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے. میں یہی چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے, میرا کچھ رہے یا نہ رہے خدا کا نام رکھ جائے. الغرض مسلمانوں, میرے امام علی مقام نے اپنی بیمار بچی نو بھی چھوڑیا. میرے امام نے فرمایا نی سگرا تینو شدت دا بخار, طبیعت تیری نساز ہے. اے ابو جی مینو چھڈ کے نہ جایا جے, مینو نال لے چلو, میں سواری نہیں منگ دی. اے بابا میں کسے چیز دی فرمائش نہیں کر دی. ابو میرا ویرا تو بغیر دل نہیں لگنا. ابو میں کربلا تک پیدل چلوں گی, نہ میں تجھ سے سواری لوں گی. جب کبھی دل گھبرائے گا میرا میں دیکھ لوں گی علی اصغر کا چہرہ. اے میرے بابا مینوں نال لے چل. اے بابا کدے آسرے تے چھڈ چلیا ہے, ایتھے کون میرا غم خار بابا روندی رواں گی ویراں نو یاد کر کے, کون دے گا مینوں پیار بابا. اے بابا مینوں نال لے چل. میرے امام نے فرمایا نہیں سگرا جلدی تینوں تیرا ویر علی اکبر لہن آوے گا, لیکن تقدیر بھی آندی ہے نہیں سگرا ج ویراں نو گھٹ کے مل لے, علی اکبر نے نہیں آنا. نہیں سگرا تیرے بابے بھی نہیں آنا, نہیں سگرا تیرے چاچے بھی نہیں آنا. میرا امام حکم دے رہی ہے سواریاں تے سوار ہو جاؤ. قبیلے والے لوگ سوار ہو گئے. میرے امام نے فرمایا سگرا الوداع, لے سگرا جلدی ویر تیرا آوے گا. سگرا دی بابا جی چھڈ چلے آؤ, آخری مرتبہ ایک سوال کرنی آ. حضرت امام نے آکھیا نہیں سگرا اپنے بابے نو کسے نویں امتحان وچ نہ ڈالی. نہیں سگرا دس کی چاہنی ہے. آندی ہے بابا ایک دفعہ میری ماں دی گود وچوں ننا جلی اصغر لے کے آنا, میں ذرا ویر دی پیشانی تے بوسا دینا چاہنی آ. اے بابا ویر نال پیار کرنا چاہنی آ. اوے بہنا والیو ذرا توجہ کریا جے, دیاں والیو ذرا خیال کریا جے. میرا امام ننا جا پتر لے کے آیا ہے. میرے امام نے فرمایا لے سگرا ویرن نال پیار کر لے. سگرا ہاتھ ودائے یکدم پیچھا کر لے. اے بابا میں شدت دا بخار ہے, کدلے میں ننا جا ویر اٹھایا, میرے بخار دی تپش نال مرجا نہ جائے. اے بابا میرے پیر
ویر دے چہرے تو کپڑا ہٹا. امام نے کپڑا ہٹایا. سغرا دی اے ویرا تیرے پنگوڑے نو میں چلاندی رواں گی ویرا تیرے جگہ کپڑے سی کے رکھا گی ویرا تیری یاد وچ تیرا نام جپدی رواں گی. تقدیر آندی نہیں سغرا ویر نو گل لال نہیں سغرا نہیں سغرا ویر نے نہیں آنا. اے شالا اے شالا وچھڑن ویر کسے دے اللہ کا پھر کوئی عام ویر نہیں. شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون مانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. مسلمانوں میرے امام نے جب پتر لے کے سواری وال ودیے شہر بانو دی گود وچ پتر دیتا ہے. میرے امام سواری دے بیٹھے نے مدینے دے لوگ الوداع کر رہے ہیں. امام نے خطاب فرمایا مدینے والیو خوش نصیب ہو میرے نانے دے روزے دے کول روا گے. میں دے نانے دا روزہ چھڑ دا نظر پیاؤنا وا ماں دا مزار اج الوداع ہو رہا وا. الغرض میرا امام مختصر جا قافلہ لے کے مکہ المکرمہ جو ذوالحجہ دے مہینے دے اندر پھر ایک قافلہ ابتدائی عشرے دے اندر کوفے دی طرف روانہ ہویا. رستے دے حضرت مسلم بن عقیل دی آپ دے بچیاں دی خبر ملی شہادت دی. امام برحق نے فرمایا ساتھیو جڑا جانا چاہتا چلا جاؤ میں تے مسلم بن عقیل دا بدلہ لانگا. حضرات میرے امام دے نال تمام رفقا عقیدت اور محبت اظہار کر کے نال آئے. کربلا دی زمین آئی ڈیرے لگ گئے خیمے بس گئے. 7 محرم نو پانی بند ہو گیا. 9 تے 10 دی درمیانی رات آئی. امام نے تمام نے ایک خیمے چ جمع کر لیا. فرمایا دیوے بند کر دیو تواڈے وچوں جڑا جڑا جانا چاہندا ہے چلا جاؤ. یزید پیاسا ہے میرے خون دا لیکن جدو منو شہید کیتا جائے گا میرے تو بعد کسی نو شہید نہیں کیتا جائے گا. میں تواڈے تے راضی ہاں جڑا جڑا جانا چاہندا ہے چلا جاؤ. اللہ اکبر. تھوڑی دیر تو بعد جدو روشنی آن کیتی گئی تمام ساتھی موجود نے. انہاں کہ آقا حسین اگر ساڑیاں 70 بار بھی گردنہ کٹیاں جان تے سی آکھاں گے اللہ دوبارہ زندگی دے حسین دا غلام بن کے شہید ہونا چاہنے تیری راہ تے اپنی جان قربان کرنا چاہنے راہ خدا ذبح ہونا چاہنے. غلامہ دا جذبہ امام نے ایک ایک دا نام لے کے فرمایا سر اٹھا جنت وچ اپنا محل دیکھ جنت وچ اپنا محل دیکھ. فرمایا فراج دی رات آخری ہے قرآن دی تلاوت کر لو نفل و نوافل ریاضت عبادت کر لو. حضرات اعلان ہو گیا. الغرض تمام اپنے اپنے خیمے چ کوئی قرآن پڑھ رہا ہے کوئی نفل و نوافل دی عبادت چ مصروف ہے کوئی وظائف کے اندر مصروف ہے. پچھلی رات دا ویلا ہویا نا میرا امام خیمیاں دے اندر دیکھ رہا ہے کوئی عبادت کر رہا ہے کوئی وظیفہ کر رہا ہے کوئی قرآن پڑھ رہا ہے. میرا امام چلدا حضرت شہر بانو دے خیمے دے اندر تے ننی جی سکینہ جد اندر ڈیرا لگا کے بیٹھی قرآن پاک پڑھ دیئے کدی پڑھ دیئے کدی رک جان دی کدی پڑھ دیئے کدی رک جان دی. تھوڑا جہدے تے توجہ دیو. میرے امام نے آواز دیتی نہیں سکینہ مدینے تے فر قرآن پڑھنی سے آج رک کے کیوں بھی پڑھنی. اندھی ہے بابا تے پوچھیا ہی نہیں سکینہ رک کے قرآن کیوں پڑھنی ہے. بابا یہ نہیں پوچھدا نہیں سکینہ پانی قدم دا پیتا ہی. میرے بابا اج 3 دن ہو گئے نے پانی نہیں پیتا حلق خشک ہو گیا ہے. میرے امام نے سینے نہ لا لیا
نہیں میری شہزادی صبر کرنا ہی اللہ صبر کرن والیاں دے نال میرا امام صبر دا دلاسا دے کے اگلے خیمے اگے خیمے میرے امام دی امشیر دا سجدہ زینب دا خیمے اللہ کو بورے والے دے رہن آلیو 471 دے جلسے دے اندر قرب و جوار جو جمع ہونا لیو میرے امام خیمے دے کے پہنچیے اندروں قرآن پڑھن دی آواز بھی ہوں دی ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین تے نالی سیدہ زینب آندیاں نے ایک پاسے آنے ایک پاسے محمد ننے بچے نے آندیاں نے وے میرے بچیوں صبح خونی میدان بن جانا جائے وے میرے بچیوں تلواراں لے کے میدان وچ جانا جائے جدوں تانوں ابن زیاد تے خواری پوچھن شمر پوچھے خولی پوچھے تسی کون اے نا دسیا جائے اسی زینب دے لالا اسی زینب دے پترا اسی زینب دے جگر پارے ہاں بلکہ تلواراں لہرا کے آکھیا جائے اسی مدینے والے حسین دے غلام اسی مدینے والے حسین دے غلام مسلمانوں میرا امام امشیر دا جذبہ سن کے اگلے خیمے والے ساری رات تلاوت ریاضت عبادت گزری دن چڑھیا خونی میدان بن گیا کدلے واقب قلبی جا رہے ہیں کدلے حضرت عبداللہ تے کدلے جابری شہزادے کدلے حضرت ابو بکر کدلے حضرت عمر جا رہے ہیں مولا علی دے پتر جا رہے ہیں کدلے جناب والا میرے امام علی مقام دے جناب والا بھانجے جا رہے ہیں کدلے جوان قاسم جوانی لٹا رہا ہے اسلام دی خاطر دین دی خاطر لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اور لوگوں کامیابی دینا دے کول ہے جنہ اپنیاں جاناں بھی راکھے خدا قربان کر دیتیاں اللہ اکبر کبیرہ ہویا کہ جوان علی اکبر بھی شہید ہو گئے میرا امام جوان پتر دا لاشا میرا امام خیمے چ رکھیا ہے امام اگے ودیا ہے سیدہ زینب نے جوان علی اکبر دے جسم نے نال مسلمانوں سینے دے سر رکھ دیتا ہے وے میری علی اکبر اپنے بابے دی کنڈ کالی کر دیتی مسلمانوں ادھر سجدہ زینب ادھر حضرت شہربانو ننا جا پتر چکیا ہے لے کے آقا حسین والا یانے آقا ایک فرمائش کرنی ایک سوال کرنی میرے امام نے فرمایا نی شہربانو کسی نے امتحان وچ نہ ڈالی آقا واللہ دسو جدوں دی میں توڑے نکاح وچ آئیاں کدی کوئی تمنا کیتی آوے کدی کوئی فرمائش کوئی آرزو کیتی ہوئے امام فرمایا نا نی شہربانو تو تے فقیر نہ نبائیے میں تے سمجھنا تینوں منگنا ہوندا ہی کوئی نہیں آندیا کا شاید اج بھی میں نہ منگ دی پر میرا ننا جا پتر اڈیاں پہ مار دا سی اسماعیل ایڈیاں ماریاں آبے زمزم دا چشمہ پھٹیا ہے آقا میرے تے پتر دا حلق بھی خشک ہو گیا ہے سکینہ اپنی زبان کدی علی اصغر دے منہ وچ باندھی ہے کدی گلاں کر دی ہے آقا میرے پتر نو لے جاؤ ایک گھٹ پانی مل جائے میرے بچے دی زندگی سمر جائے گی حضرات میرا تیرا بچہ بیمار ہو جائے پیاس دی شدت نال نڈھال ہو جائے ماں پہ اپنی جانا وارن تیار ہے صدقے جاواں تیری آئے میرے تے آ جائے تیری نہ آئے تیری آئی میرے تے آ جائے بچیاں والے بیمار ہو جائے رات دی طریقی دے اندر بھی سکون نہیں آندا ڈاکٹر نہ بھی ملے کسی کمپاؤنڈر دا بوا کھڑکا لیندے ہو
پتر نو شفا لب جائے، پر ہن پتر حسین دا ہوئے، حلق خشک ہوئے تے مولا حسین دی بارگاہ وچ ماں سوال کر دی ہوئے، اسماعیل نے ایڑیاں رکھڑیاں تے پانی دا چشمہ پھٹیا، امام فرمایا شہربانو صبر کر، او ابراہیم دا پتر سی، اے حسین دا پتر ہے۔ میں اللہ دی رضا تے راضی ہاں، اللہ دی رضا تے راضی ہاں، اللہ دی رضا تے راضی ہاں۔ میرے امام دی بارگاہ وچ حضرت شہربانو نے ننھا جا پتر پیش کیتا، امام نے اٹھایا سینے نہ لایا، امام نے جدو پتر نو سینے نہ لایا نا فرمایا شہربانو سخی دا پتر سخیاں کدی کسے سوالی نو خالی نہیں موڑیا، لیا تیرا سوال میں کربلا دی زمین تے لے جانا۔ میرے امام نے ننھا جا پتر اٹھایا کربلا ول ٹریا، امام فرمایا لوکو میں آپ نہیں آیا، میرا سوال نہیں، ایک ماں دا سوال ہے، او دی ممتا دا سوال ہے، جڑا علی اصغر نو پانی دے گا وعدہ میں کرنا میرے نانا جانو دی شفاعت فرمانے گئے، قیامت والے دن حوض کوثر دے جام پیاواں گے، دنیا دے کتیاں دے کوئی اثر نہ ہویا۔ آواز آیا حسین دا پتر بھی بچ کے نہ جائے، ظالمہ نے ظلم دی اخیر کی تھی، تیرہ دا می پایا، ایک ظالم حرمل ودیا نشانہ پہ کک دے، ادھر تیر چل رہے نے، امام کدی دائیں بازو تے تیر کھا رہا ہے، کدی بائیں تے پتر بچا رہا ہے، الغرض حرمل ودیا نشانہ تکیا، ننی جی سکینہ 7-8 سال دی عمر دی بچڑی میرے امام علی مقام دی پردے دی اوڑ وچ ویندی ہے پئی کہ ہور نشانہ لگا لگے، لوکو چھوٹی جی دی عمر سجدہ سکینہ دی تے چھوٹے چھوٹے ہاتھیں جوڑ کے خیمے دے پردے دی باہر کڈ کے آندی، وے حرملا نہ ماری، اینو میں چک کے قرآن دیا لوریاں سنا دیا، میرا ننھا جا ویری اگے میرا ویر اکبر لیا جائے، اونا محمد لے جائے، میرا چچا عباس لیا جائے، ظالمہ نہ ماری، میرا ننھا جا ویر ہے، میری مدینے والی بہن سغرا ایدہ نا جب دی ہونی ہے، پنگوڑا جلاندی ہونی ہے، پر دنیا دے کتیاں دے کوئی اثر نہیں، حرمل نشانہ تکیا تیر ماریا، پہلا نشانہ ضائع کر دیتا مر ابن سعد آیا، حرمل تیر ماریا ہی ضائع کیوں کیتا ہی نشانہ آج تک تیرا ضائع نہیں ہویا، حرمل آندے سکینہ دے ہاڑے اگے آگئے، میں نشانہ ضائع کر دیتا ہے، عمر ابن سعد اندے تیر مار، حرمل نے دوبارہ نشانہ تک کے تیر ماریا، اور مسلمانوں ننے جب بچہ دے حلق اندر آگئے، تیر پوست ہوئے، میرے امام دی گود وچ بچہ تڑفیا ہے، نانا لوگو زمین کمب گئی، ہورا نے غلمان دیا چیخاں نکل گئیاں، اوے پھٹ گئے جگر پہاڑاں دے تے کمب گیا جگ سارا، جد اصغر دے حلقاں چھٹیا خون فوارا، اے صبر تیرے تو صدقے جاواں، اے سید شاہ اسوارا، صبر تیرے تو صدقے جاواں، سید شاہ اسوارا، جان دیتی پر آن نہ دیتی ہے درد یا دلدارا۔